رحمتل العالمین دوی جگت فرمایا کافتل للناس کف دا من ہوندے روکنا کسے بندے ڈاندے ہوئے نو اگو تلی نال جل لونا ہوں تمبو لگا کھلوتا ہے تلوے پول جڑے ہن اس چھت نو کیا کیتی کھلے بولو یہ کڈو چاہے ڈہ نہیں پو اللہ فرماتا کا فتل للناس جہنم چانگی پی آئی تری قوم تے تیں سونے محمد نے آ کے انہاں نوں جل لے ڈک لے جے تو نہ چلے دو تے انہاں نو جہنم وچ ڈھاہن تو بچاون والا دنیا چو ہور کوئی نہیں اے میں اپنی طرفوں نہیں پیا مانا کریندا بلکہ اللہ دے قرآن نے فرمایا ہے کل تم علی شفا رحمت نبوت نال آ کے بچایا تے جنت صدر دروازے تے آ کے کھڑا کیتا ہے تے سونے محمد رسول اللہ نے میرا خیال ہے ایک مثال نال سمجھاواں تاکہ مسئلہ جلدی سمجھ آ جاوے معصوم بچہ ہوئے اودے سامنے ایک تھالی دے اندر انگاریاں نو رکھ دیتا جائے اونا گولڈن کلر دے انگاریاں نو ویکھ کے بچہ تو سمجھدا ہے کہ وڈی کئی چنگی شے ہے بڑی چمکیلی چیز ہے گولڈن کلر دی شے ہے اونوں اے تے نہیں پتہ کہ ویکھن تے چنگی پئی لگدی اے مگر در حقیقت اے میرے واسطے مفید نہیں معصوم بچہ اس پلیٹ وال ہاتھ لمبا کریندا ہے تاکہ میں اس چنگی چیز نو اٹھا لواں مگر مہاتا اپنے کام کاج دے اندر مصروف ہے او تا اپنے گھریلو کام دے اندر مصروف ہے مگر اے بچہ رڑدا رڑدا اس تھالی تک پڑ گیا ہے انی تھالی دے اندر ہاتھ مارن لگا ہے ماں دی اچانک نظر پی گئی ہے اتھے آٹا گننا چھوڑ دیتا ہے اتھے موکر بوہاری دیونی چھڑ دیتی ہے دوڑ کے آ کے تے اپنے بچے نو چا کے ہاں نال لگا لیا ہے او تھالی نو پرے
سٹ دیتا ہے کیونکہ ماں نو پتا ہے کہ میرے معصوم بچے دا ہاتھ انگارے وچ پی گیا اتنی اس نو تکلیف نہیں آنی جتنی میرے جگر نو آنی ہے کیونکہ میرا علاج میرا جگر دا ٹکڑا ہے لہذا اوہدے اگو انگارے والی تھال جگہ چاہی رہی ہے بچہ حال حال پاویں لگ ویندا ہے روتا پیا ہوندا ہے او اس وجہ تو رو رہے کہ او سمجھدا ہے جو وڈی سونی چیز میرے کول کھو لے گئی ہے مگر ماں نو تا حقیقت دا پتا ہے کہ اے سونی تا نظر آندی پئی ہے مگر جے ایتھے وچ دا ہتھ پے گیا تا ہتھے تا سلامت کوئی نہیں رہنا اینو بڑی تکلیف ہونی ہے وقت ماں اپنے لال نو چاہ کے تے اپنی چھاتی نال لینی ہے بچہ سارو قطار روئے لگائیں گا انج دی حالا حال پہن دے کہ گواڑیاں بھی کٹھیوں میں دیا ہے کہ کرما لے نو کے ہویا جو ایک سایا ہو کے روتا پیا ہے حتیٰ کہ بچہ جڑے اپنے معصوم ہتھا نال اپنی ماں دے چہرے دے تیری تھپکیاں مارن لگائیں گا کئی کئی تے بچے نوترا بھی مارن لگائیں دے مگر اگو اللہ دا قرآن کیا فرمانا ہے کہ جس وقت بچہ ماں نو تھپا مرن دے نوترا مرن دے ماں او دے کولو جاگو ہو کے تے اپنے سینے نال کھو کے انو پلے سٹ نہیں دے دی اگو بدلے دے اندر تھپا نہیں مرے کیونکہ انو پتا ہے کہ جو معصوم میں انو حقیقت دا جو پتا نہیں آئے اس وجہ تو اوہدے معصوم ہتھ دیاں لگی ہویاں تھپا نہیں برداشت کر لئی دی اللہ فرماتا ہے اس واسطے کہ ماں دے اندر ممتا موجود ہے اس پیار محبت دی وجہ تو اپنے معصوم بچے دے سختی نہیں کریں گی بلکہ پیار و محبت نال اونوں حقیقت تو ادا کریں گی آخر کار ایک وقت آندا ہے جدوں سمجھدار ہوندا ہے اس وقت کلیا پے کے جدوں سوچدا ہے اس وقت ماں دی کنڈ پیچھوں اونوں دعائیں بیٹھا دیندا ہوندا ہے شکر ہے اس ویلے تے میری ماں مینوں بچا لیا تے جے مینوں نہ بچائی دی اج میں اپنے ہتھاں تو ماروں جاواں اللہ پاک فرماندا ہے انہیں میرا پیغمبر اس دور کے اندر آ کے اعلان نبوت فرمایا ہے جدوں قوم والے شرک نو وڈا چنگا سمجھدے ہیں مشرکاں اللہ دی توحید نال بغاوت کرنے نو وڈا اچھا سمجھدے ہیں مولویاں تے پیراں تے درباراں تے سجدے کرنے نو وڈا اچھا سمجھدے ہیں مگر اللہ دے پیغمبر نو تا پتا ہی کہ اتا جہنم وچ ٹھاندے پئے متا ٹھہ گئے تے سر کٹ چل کے کولا نہ ہو جائے اللہ دے پیغمبر نے انہاں نو بچایا تے کیویں بچایا ہے لا الہ الا اللہ جدا پیغمبر نے بچاون دا طریقہ اپنایا ہے میرے محمد نو آکھیا گیا ہے کہ اے کاہن شاعر مجنون ہے پاگل ہے دیوانہ ہے میرے محمد نو پتھر مارے گئے میرے محمد دے راواں تے کنڈے نچھاور کیتے گئے میرے محبوب دے قتل دے منصوبے بھی بنائے گئے میرے محبوب نو قتلوں بے وطن بھی ہونا پے گیا ہے جیویں ماں اگو مقابلے وچ پتر نو تھپ نہیں مرندی مقابلے وچ میرے محمد نے تھپا نہیں ماریا بلکہ دوے مقام تے فرمایا ہے ماں ارسلنا کا الا رحمت للعالمین جیویں ماں معصوم بچے نو سختی نال مار کے کیوں نو پر اپنے نال جدا نہیں کرے دی کیونکہ اس تو وکھ رہ جو نہیں سکدی
ਉਹ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਮਾਂ ਆਪਣੀ ਔਲਾਦ ਤੋਂ ਵੱਖ ਰਹਿ ਸਕਦੀ? ਇਸ ਵਾਸਤੇ ਉਹਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰੇਂਦੀ ਏ, ਇਸ ਉਮੀਦ ਕਰੇਂਦੀ ਏ, ਜਦੋਂ ਅਕਲ ਆਇਓ ਸੇ ਇਸ ਨੂੰ ਮੇਰੀਆਂ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦੀ ਸਮਝ ਆ ਗਈ। ਸੋਹਣਾ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਵੀ ਆਪਣੀ